ایتھے کوئی نہیں شکوہ قسم خدا دی۔ میری ازل توں غلط برات آہی، میں وکنا گیا ہئی۔ او تیرا ہک ہک ناز کروڑاں دا، میری اٹیاں دی اوقات آہی۔ تے توجہ کرنی ہے، ہا عاقب ہک ارمان ضرور ہے، تیرے کول جوں ہر سوغات آہی۔ او جیویں شکل جہان توں سوہنی ہائی آ، اینجھے ظرف ہوندوئی کیا بات آہی۔ کیا بات ہے۔ بہت شکریہ۔ سائیں، توجہ چاہسو۔ ہک منٹ، ہک منٹ، نہیں۔ میرے واسطے اج ایہہ وی ایما خان۔ ہک منٹ، ٹھیک۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ ایہہ پہلی واری تساں ہی ایما تے داڑھی تاں ویکھی ہے نا۔ سائیں، میں ایس ویلے بھائی داڑھی والی ایما ہی چلدی ہے۔ مہربانی، مہربانی۔ جی، بسم اللہ۔ مہربانی بھائی جان۔ تیرے نال کھلونا ایما دی وی قسمت ہوئی نہیں ہو۔ اچھا، ہن لطیفے والے نہ ٹرو، شعر۔ گل وکن دی ہوندی پئی۔ آکھے بھئی، ہوندے ول نہ لیکھ لکیر دے وچ، تاں ساڈا مل چوتھار اچ کوئی نہ۔ ایویں نا۔ ہوندے ول نہ لیکھ لکیر دے وچ، تاں ساڈا مل چوتھار اچ کوئی نہ۔ او سانوں رعیت بنا کے لئی وتیا، ایڈا پد سردار اچ کوئی نہ۔ سانوں رعیت بنا کے لئی وتیا، ایڈا پد سردار اچ کوئی نہ۔ اور ڈٹھا ہر پاسے قاسم وکن توں پہلے، جو چوکھا رش بازار اچ کوئی نہ۔ جیندی غرض دے کان نیلام ہو گئے، اوہو بشر قطار اچ کوئی نہ۔ جیندی غرض دے کان نیلام ہو گئے۔